آتا گنتے جاؤ کہ نہیں آنے میں قربان جاواں قیامت دا جدوں منظر قائم ہوئے گا اللہ پاک نے فرمایا آسمان لپیٹ دیتا جائے گا زمین بدل دیتی جائے گی ستارے ختم ہو جائیں گے چاند ختم ہو جائے گا سورج بالکل قریب آ جائے گا دنیا اپنے پسینے دے اندر ڈوبتی ہوئے گی جسم تے لباس نہیں ہوئے گا ہائے میرے اللہ ہر بندہ قبراں چوں نکل کے فَإِذَا من الاجداث الى ربهم ينسلون اللہ دی عدالت دے اندر پیشی واسطے حساب کتاب واسطے ساری دنیا تر پے گی نبی پاک نے فرمایا کئی بندے اللہ دی عدالت وچ جا رہے ہونے گے تے پیدل جا رہے ہونے گے کئی بندے رب دی عدالت وچ جان گے اللہ پاک سواریاں عطا کرے گا اونٹاں تے بہ کے تے پھر جا رہے ہون گے نبی پاک نے فرمایا تے کئی بندے ایسے ہون گے جنہوں اللہ پاک مودیاں کر دے گا لتاں اتے تے سر تھلے اپنے سر دے بل اللہ دی عدالت میں جان گے صحابہ اکرام عرض کر دے نے سونیا بندہ لتاں تے چل لیندہ ہے تے سر دے بل کیویں چلے گا نبی پاک نے فرمایا چلاؤن والا میرا رب ہے او چاوے لتاں تے چلا دوے او چاوے سر دے بل چلا دوے اون دے منہ سر دے بل جان گے تے کئیاں نو اللہ پاک سواریاں عطا کر دیں گے قبولیت دیاں کڑیاں نے دعا کراں سونی جی کر کے آمین کہہ دیو اللہ اسی قیامت والے دن جدو تیری عدالت چ جانا ہے تے اللہ سی اونٹاں دے اتے بہ کے جانا ہے یا اللہ سانو تیری راہ دو ان محمدن عبدہ ورسولہ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اما بعد یا ایہا الناس ان خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم وشر الامور محدثاتها وکل محدثۃ بدعہ وکل بدعۃ ضلالہ وکل ضلالۃ فی النار اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اقترب للناس حسابهم وهم فی غفلۃ معرضون قال اللہ تعالی فی مقام آخر ربنا
ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. صدق اللہ. حمد و ثنا دے لائق اللہ دی ذات پاک. درود و سلام امام الانبیاء ختم الرسل شفیع المذنبین امام الکل حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے. حضرات اج رمضان المبارک دا چوتھا جمعۃ المبارک ہے. شاید کہ اے رمضان دا آخری جمعہ ہوئے، کیونکہ اسلامی مہینہ 29 دا بھی ہوتا ہے. بہرحال اے اللہ دی مرضی ہے. دعا اے کرو کہ اللہ اس رمضان المبارک دے اندر سانو معاف کر دے. دیکھو اسی انتظار کر رہے ساں کہ رمضان آ رہا ہے. اج ماشاءاللہ کتنواں روزہ ہے؟ 23واں روزہ ہے اور چوتھا جمعہ ہے. ہن یہ کہہ رہے ہیں کہ رمضان جا رہا ہے، اور اسی اتنے جتنے بیٹھے ہیں ساڈے وچوں کوئی ایک بندہ ایک گارنٹی نہیں دے سکتا کہ جدوں اگلے سال پھر رمضان آئے گا تو میں ہوواں گا. ساڈے چوں کوئی گارنٹی دے سکتا. گلاں دو ہی جے، یا تے اگلے سال رمضان نو پا لین دی گارنٹی دے دیو، پر گارنٹی کوئی نہیں. ساڈے کتنے ویر بھرا عزیز دوست رشتہ دار، کئیاں دے والدین، کئیاں دے اولاد، کئیاں دے سکے بھائی سکیاں بہناں پچھلے سال نال سن تے اس سال وہ قبر دے اندر تے ساڈے جو پتہ نہیں اگلا نمبر کدا ہے. اس واسطے یا تے اگلے سال دی گارنٹی دیو، تے جے گارنٹی نہیں دے سکتے پھر اے جو رمضان ہے انہوں اپنی زندگی دا آخری رمضان سمجھو. اے جڑا ایک ہفتہ رہ گیا ہے اے اپنی زندگی دا رمضان دا آخری ہفتہ سمجھو. اے دا ایک ایک لمحہ قیمتی سمجھو. ایک ایک دن نہیں بلکہ ایک ایک منٹ اور ایک ایک سیکنڈ قیمتی سمجھو. چھڑ دیو ساریاں مصروفیات ایک ہفتے واسطے، کچھ نہیں ہو جاندہ. چھڑ دیو فیس بک دی جان، موبائلاں دی جان، یاراں دوستاں دیاں لمبیاں لمبیاں مجلساں چھڑ دیو، کچھ نہیں ہو لگا. اے لمحے اللہ پاک دی یاد وچ گزارو. ایک ایک لمحہ عبادت دے اندر، ذکر دے اندر، قرآن دے اندر، نیکی دے اندر. کیونکہ اگر اسی اے کہہ رہے ہیں کہ رمضان ختم ہونے والا ہے تو بندیا یہ کوئی پتہ نہیں رمضان ختم ہون تو پہلو پاویں تیری زندگی ختم ہو جائے. رمضان دا تے پتہ ہے کہ وہ ختم ہون وچ ایک ہفتہ باقی ہے. تیری زندگی کدوں ختم ہونی ہے زندگی دا پتہ. رمضان دا تے پتہ ہے ایک ہفتہ باقی، زندگی دے ایک گھنٹے دا پتہ نہیں کہ جمعہ پڑھنا ہے تے واپس بھی جانا ہے کہ نہیں. دعائے کرو اللہ خاتمہ ایمان تے نصیب فرما. اللہ سانو معاف کر دے، اللہ سانو جہنم تو آزاد کر دے، اللہ سانو جنت دے حقدار بنا دے. ساڑھے جتنے پیارے عزیز احباب رشتہ دار نام گنا گا تے بڑی لمبی لسٹ ہے. اللہ تو سارے نو جاننا ہے. اللہ اپنی رحمت دے نال سارے دیاں قبراں جنت دے باغ بنا دے. ساڑھے نال بہن والے
साडे नाल जुमे पढ़न वाले, साडे नाल सैरियां अफतारियां करन वाले अज साडे कोल नहीं। इन्ना ते हक बनदा है ना कि उन्हां वास्ते असीं इन्हां कबूलियत दीआं घड़ियां विच दुआ कर दईए। अल्लाह उन्हां दे दर्जे बुलंद फरमा। अल्लाह जो दुनिया तो चले गए, अल्लाह उन्हां दीआं कबरां जन्नत दे बगीचे बना दे। अल्लाह उन्हां नूं बगैर हिसाब तो जन्नतुल फिरदौस दा मेहमान बना दे। तवज्जो, रमजान अल मुबारक जा रहा है, इख्तिताम हो रहा है, ते बंदिया तेरी जिंदगी का भी इख्तिताम होने वाला है। कोई पता नहीं केड़ा वक्त तेरी जिंदगी का आखिरी वक्त साबित हो जाए। इस वास्ते अपना ज़हन बनाओ, अकीदा बनाओ। और मोमन का ईमान उन्नी देर तक मुकम्मल ही नहीं होता जब तक आखिरत के दिन ते, कयामत के दिन ते, हिसाबो किताब के दिन ते उदा यकीन ना होवे, उन्नी देर तक ईमान मुकम्मल नहीं होता। जिवें रब दी जात ते ईमान फर्ज है, अल्लाह दे नबियां ते ईमान फर्ज है, आसमानी किताबां ते ईमान फर्ज है, फरिश्तियां दे उत्ते ईमान फर्ज है, तकदीर दे उत्ते ईमान फर्ज है। इसे तरह आखिरत दे दिन ते भी ईमान फर्ज है। यौमे आखिरत, यौमुल हिसाब, उहदे ते ईमान भी फर्ज है। अल्लाह पाक ने अपने ईमान वाले मोमन बंदे उन्हां दियां निशानियां बयान कीतियां ने। उहदे विच अल्लाह पाक ने यह तज़किरा कीता है कि मोमन कौन ने, जो आखिरत दे दिन दे उत्ते यकीन रखते ने। तवज्जो, अल्लाह पाक ने फरमाया अल्लज़ीना युमिनूना बिल गैब व युकीमूनस सलात व मिम्मा रज़क़नाहुम युनफ़िक़ून वल्लज़ीना युमिनूना बिमा उनज़िला इलैका व मा उनज़िला मिन क़ब्लिक व बिल आखिरति हुम यूक़िनून। अल्लाह पाक ने फरमाया जिवें मोमन अल्लाह दी जात ते बगैर वेखण तो ईमान रखते ने, जिवें अल्लाह दे फरिश्तियां ते रब दे नबियां ते ईमान रखते ने, जिवें मोमन नमाज़ां पढ़ते ने, अल्लाह दी राह विच खर्च करते ने, आसमानी किताबां ते ईमान रखते ने। अल्लाह पाक ने फरमाया व बिल आखिरति हुम यूक़िनून। रब दे वली बैठे हो, नेक बंदे बैठे हो, कबूलियत दी घड़ियां ने, दुआ करो अल्लाह पाक जरा गला चला दे। गले नाल वैसे ना होण भी बड़ी दई है। अगर भाई साहब मेरे नाल रहे ने, मगरों तो बाद तकरीर, तरावियां तो बाद जामिया सलफी तकरीर, उस तो बाद फिर ऊपर रहमानाबाद तकरीर, फिर उतों असीं निकले रात 12:30 बजे साहीवाल पहुंचे, 2:30-3 बजे साहीवाल जाके तकरीर। बहरहाल उन्होंने होनी बड़ी दई है। तुसी दुआ करो, इंशाअल्लाह मैनू उम्मीद है कि गला चलेगा। गला चलेगा तो इंशाअल्लाह फिर रज के कुरान पढ़ांगे। तवज्जो, अल्लाह पाक ने फरमाया व बिल आखिरति हुम यूक़िनून। मोमन कौन ने, जो आखिरत दे दिन ते यकीन रखते ने, आखिरत दे दिन ते हिसाबो किताब दे दिन ते यकीन रखते ने। सुनना ते नाल मोमन दा यकीन हुंदा है, काफर दा यकीन नहीं हुंदा। अल्लाह पाक ने फरमाया ज़अमल्लज़ीना कफरू अल्लन युबासू कुल बला व रब्बी लतुबासुन्ना लतुबासुन्ना। अल्लाह पाक ने फरमाया एक काफर कहंदे ने कि जिहड़ा एक बार मर गया उन्हें दोबारा कोई नहीं उठना, जिहड़ा मर गया उन्हें मिट्टी नाल मिट्टी हो जाना है, खत्म हो जाना है, दोबारा किसे नहीं उठाना। अल्लाह पाक ने फरमाया कुल बला व रब्बी लतुबासुन्ना सुम्मा लतुनब्बउन्ना बिमा अमिलतुम व ज़ालिका अलल्लाहि यसीर।
اللہ پاک نے فرمایا سونے کہہ دے مینوں رب دی قسم ہے ایک دن آئے گا ضرور اللہ دی عدالت دے اندر تانوں پیش کیتا جائے گا تے جو دنیا تے عمل کیتے جے انہاں دا حساب کتاب دینا پئے گا. سننا دھیان نال کافر دا یقین نہیں کہ قیامت آنی ہے حساب و کتاب ہونا ہے. مومن دا یقین ہے. سننا دھیان نال نبی پاک صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے مکے دا ایک کافر سردار چودھری نبی پاک دے سامنے آ گیا. ایک پرانی قبر دے وچوں کہ کوئی بسیدہ ہڈی چک کے لے آیا تے نبی پاک دے سامنے آ کے اس ہڈی نو اپنے ہاتھ دے اتے رکھ کے تے تلی مار کے پیس کے تے پھونک مار کے ہوا وچ اڑا دیندا ہے. کہندا تو کہنا اے دوبارہ زندہ ہون گے دس اے کیویں زندہ ہون گے اے کیویں دوبارہ اٹھائے جان گے. اللہ پاک نے فرمایا وَضَرَبَ لَنَا مَثَلًا وَنَسِيَ خَلْقَهُ قَالَ مَن يُحْيِي الْعِظَامَ وَهِيَ رَمِيمٌ. اللہ پاک نے فرمایا تے بندہ ساڈے بارے مثالاں بیان کردا ہے سانوں مثالاں پیش کردا ہے. قال من یحیی العظام وہی رمیم. کہندا انہاں نوں کون زندہ کرے گا؟ اللہ پاک نے فرمایا سونیا کہہ دے قل یحیی الذی قل یحیی الذی انشأها اول مرہ وہو بکل خلق علیم. اللہ پاک نے فرمایا سونیا کہہ دے جنہیں پہلی ورا پیدا کیتا ہے جو پہلی ورا پیدا کرن تے قادر ہے وہ دوبارہ زندہ کرن تے بھی دوبارہ اٹھان تے بھی جنہیں پہلی ورا پیدا کر لیا ہے نہ ہون تو انہوں پیدا کیتا ہے دوبارہ اٹھانا کیڑا مشکل ہے. جنہیں ادو بنایا جدو ادا نام و نشان ہی نہیں سی انہوں جانتا ہی کوئی نہیں سی ادا وجود ہی کوئی نہیں سی. اللہ پاک نے فرمایا حل اتا علی الانسان حین من الدہر لم یکن شیئا مذکورا. اللہ پاک نے فرمایا ایک وقت او سی جدو انسان دا وجود نہیں سی نام و نشان نہیں سی میں ادو پیدا کیتا. کیویں پیدا کیتا؟ اللہ پاک نے فرمایا وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِنْ طِينٍ ثُمَّ جَعَلْنَاهُ نُطْفَةً فِي قرار مكين ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مضغة فخلقنا المضغة عظاما فكسونا العظام لحما ثم أنشأناه خلقا آخر فتبارك الله أحسن الخالقين. اللہ پاک نے فرمایا او ذات جنہیں ادیاں ہڈیاں بنائیاں گوشت بنایا خون بنایا ٹانچہ بنایا فتبارک اللہ احسن الخالقین. اللہ پاک نے فرمایا میں دوبارہ پیدا کرن تے بھی قادر ہاں. جنہیں پہلی بار پیدا کر لیا ہے ثم انکم بعد ذالک لمیتون ثم انکم یوم القیامت تبعثون. جڑا پہلوں پیدا کرن تے قادر ہے او دوبارہ اٹھان تے بھی
قادر ہے سننا ध्यान नाल आखरत दे दिन ते यकीन मोमन रखदा है ते जड़ा काफर है वो आखरत दे दिन ते यकीन करेगा पता किदों अल्लाह पाक ने फरमाया जदों आखरत दा दिन होएगा क़यामत दा दिन कायम होएगा काफर रब दे सामने पेश होएगा जदों अखां दे नाल सारा मंजर वेख लेगा ते फिर की कहेगा रब्बना फरजेना नामल सालेहन इन्ना मुकिनून कहेगा या अल्लाह मैनू दोबारा जिंदगी अता कर दे दुनिया ते घल दे फरजे ना नामल सालेहा दोबारा दुनिया ते घल कादे वास्ते मैं की करांगा मैं नेकियां करांगा मैं नमाज़ां पढ़ांगा मैं इबादतां करांगा हुण क्यों करेगा तेनू जिंदगी दिती सी रमजान आया रोजे ना रखे क़याम ना कीते अजाना होइयां नमाज़ां ना पढ़ियां माल दिता खर्च ना किया हुण क्यों करेगा कहेगा या अल्लाह इन्ना मुकिनून हुण मैनू यकीन हो गया है कि हिसाब किताब होना है क़यामत दा दिन कायम होना है पर उदों यकीन करन दा फायदा उदों कोई फायदा नहीं फायदा किथे वे जिथे मोमन मनदा है व बिल आखिरती हुम यूकिनून मोमन इथे यकीन करदा है सुनना ध्यान नाल जदों क़यामत कायम होएगी जदों क़यामत कायम होएगी क़यामत दा दिन आएगा अल्लाह पाक ने फरमाया वनुफ़िख़ फ़िस्सूर फ़साइक़ मन फ़िस्समावाति व मन फ़िल अर्ज़ि इल्ला मन शाअ अल्लाह सुम्मा नुफ़िख़ फ़ीहि उख़रा सुम्मा नुफ़िख़ फ़ीहि उख़रा फ़इज़ा हुम क़ियामुन यंज़ुरून अल्लाह पाक ने फरमाया जो क़यामत का दिन कायम होएगा करना फूंकिया जाएगा इसराफील फरिश्ता वो सूर दे अंदर फूंक मारेगा वनुफ़िख़ फ़िस्सूर अल्लाह पाक ने फरमाया जो सूर दे अंदर फूंकिया जाएगा ते की होएगा अल्लाह पाक ने फरमाया सारी दुनिया बेहोश हो जाएगी क़यामत जो क़यामत कायम होएगी फरिश्ता सूर दे अंदर फूंक मारेगा वनुफ़िख़ फ़िस्सूर फ़साइक़ मन फ़िस्समावाति व मन फ़िल अर्ज़ि इल्ला मन शाअ अल्लाह ते ज़मीन आसमान दी हर चीज खत्म हो जाएगी हर कोई बेहोश हो जाएगा सुनना ध्यान नाल कोई नबी पाक ने फरमाया कोई बंदा दूध चो रहा है ते लैके उठ नहीं सकेगा क़यामत कायम हो जाएगी नबी पाक ने फरमाया कोई बंदा दुकान ते सौदा कर रहा है गाहकां दे नाल मामलात तय कर रहा है क़यामत कायम हो जाएगी नबी पाक ने फरमाया कोई बंदा खाना खा रहा है लुकमा तोड़िया है हजे मुंह विच नहीं पा सकेगा क़यामत कायम हो जाएगी वनुफ़िख़ फ़िस्सूर फ़साइक़ मन फ़िस्समावाति व मन फ़िल अर्ज़ि इल्ला मन शाअ अल्लाह सारी दुनिया बेहोश हो जाएगी सुम्मा नुफ़िख़ फ़ीहि उख़रा फ़इज़ा हुम क़ियामुन यंज़ुरून फिर सूर के अंदर दोबारा फूंकिया जाएगा ते सारे कब्रां चों बाहर निकल आउणगे सारी दुनिया उठ पेगी हर कोई जिंदा हो जाएगा अल्लाह पाक ने फरमाया फ़इज़ा नुफ़िख़ फ़िस्सूर फ़इज़ा हुम मिनल अजदासी इला रब्बिहिम यंसिलून
جدوں سور اندر پھونکیا جائے گا لوگ قبراں چوں اٹھن گے تے اللہ پاک دی عدالت دے اندر پیشی ہو جائے گی حاضری ہو جائے گی حساب کتاب واسطے جمع ہو جائیں گے سننا دھیان نال جدوں دنیا اٹھے گی تے جدوں دنیا اٹھے گی تے منظر کی ہوئے گا اللہ پاک زمین بدل دیں گے آسمان بدل دیں گے یوم تبدل الارض یوم تبدل الارض اللہ پاک نے فرمایا یہ زمین بدل دیتی جائے گی ایدی جگہ تے زمین تانبے دی ہو جائے گی اور تپتی ہوئے گی آسمان لپیٹ دیتے جان گے سورج بالکل قریب آ جائے گا تے جس کسے بھی انسان دے جسم تے لباس ہونا ننگے ہون گے رب دی عدالت وال قبراں چوٹ کے سارے ترے جاندے ہون گے ہائے میرے اللہ منظر کیسا ہوئے گا اللہ پاک نے فرمایا یوم یقوم الناس لرب العالمین دنیا ساری کھڑی ہوئے گی اللہ دی عدالت وچ پیشی واسطے سننا دھیان نال اللہ پاک نے فرمایا جدوں سور دے اندر پھونکیا جائے گا تے ہوئے گا کہ اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها وقال الانسان ما لها يومئذ تحدث اخبارها بان ربك اوحى لها يومئذ يصدر الناس اشتاتا ليروا اعمالهم فمن يعمل مثقال ذرة خيرا يرى ومن يعمل مثقال ذرة شرا يرى جدو قیامت قائم ہوئے گی اور منظر کی ہوئے گا اللہ پاک نے فرمایا القارعۃ ملقارعۃ وما ادراک ملقارعۃ یوم یکون الناس کالفراش المبثوث وتکون الجبال کالعہن المنفوش اللہ پاک نے فرمایا پہاڑ انج اڑدے پھرن گے جویں روئی دے ریزے ہوندے نے جویں روئی دے دھاگے ہوندے نے انج پہاڑ اڑدے پھردے ہون گے ہائے میرے اللہ زمین ہلا دتی جائے گی زمین ہر شے چک کے باہر سٹ دے گی انسان باہر آ جان گے سونے چاندی دے ڈھیر لگ جان گے اس زمین ہر چیز اپنا سونا چاندی خزانے اگل دے گی تے قیامت دے دن دا منظر کی ہوئے گا اللہ پاک نے فرمایا اذا السماء انفطرت اللہ پاک توفیق دوے قیامت دا منظر ویکھنا ہوئے یوم آخرت یوم الحساب دی منظر کشی ویکھنی ہوئے تیاں پارا پڑھیا کرو تے ترجمے نال پڑھیا کرو اللہ پاک نے فرمایا اذا السماء انفطرت واذا الكواكب انتصرت واذا البحار فجرت واذا القبور بعثرت علمت نفس ما قدمت واخرت یا ایھا الانسان ما غرک بربک الکریم اللہ پاک نے فرمایا قیامت دا پھر منظر کیسا ہوئے گا اس السماء انشقت وآذنت لربها وحقت وإذا الأرض مدت وألقت ما فيها وتخلت اللہ پاک نے فرمایا قیامت دا منظر کی ہوئے گا اذا الشمس كورت وإذا النجوم انقدرت وإذا الجبال سيرت وإذا العشار عطلت وإذا الوحوش حشرت وإذا البحار سجرت
وَإِذَا النُّفُوسُ زُوِّجَتْ وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ وَإِذَا الصُّحُفُ نُشِرَتْ وَإِذَا السَّمَاءُ كُشِطَتْ وَإِذَا الْجَحِيمُ سُعِرَتْ وَإِذَا الْجَنَّةُ أُزْلِفَتْ عَلِمَتْ نَفْسٌ مَّا أَحْضَرَتْ فَلَا أُقْسِمُ بِالْخُنَّسِ الْجَوَارِ الْكُنَّسِ وَاللَّيْلِ إِذَا عَسْعَسَ وَالصُّبْحِ إِذَا تَنَفَّسَ إِنَّهُ لَقَوْلُ رَسُولٍ كَرِيمٍ آتا گنتے جاؤ کہ نہیں آنے میں قربان جاواں قیامت دا جدوں منظر قائم ہوئے گا اللہ پاک نے فرمایا آسمان لپیٹ دیتا جائے گا زمین بدل دیتی جائے گی ستارے ختم ہو جائیں گے چاند ختم ہو جائے گا سورج بالکل قریب آ جائے گا دنیا اپنے پسینے دے اندر ڈوبتی ہوئے گی جسم تے لباس نہیں ہوئے گا ہائے میرے اللہ ہر بندہ قبراں چوں نکل کے فائزہ من الاجداث الى ربهم ينسلون اللہ دی عدالت دے اندر پیشی واسطے حساب کتاب واسطے ساری دنیا تر پے گی نبی پاک نے فرمایا کئی بندے اللہ دی عدالت وچ جا رہے ہونے گے تے پیدل جا رہے ہونے گے کئی بندے رب دی عدالت وچ جان گے اللہ پاک سواریاں عطا کرے گا اونٹاں تے بہ کے تے پھر جا رہے ہون گے نبی پاک نے فرمایا تے کئی بندے ایسے ہون گے جنہاں نو اللہ پاک مودیاں کر دے گا لتاں اتے تے سر تھلے اپنے سر دے بل اللہ دی عدالت میں جان گے صحابہ اکرام عرض کر دے نے سونیا بندہ لتاں تے چل لیندہ ہے تے سر دے بل کیویں چلے گا نبی پاک نے فرمایا چلاؤن والا میرا رب ہے او چاوے لتاں تے چلا دوے او چاوے سر دے بل چلا دوے اون دے منہ سر دے بل جان گے تے کئیاں نو اللہ پاک سواریاں عطا کر دیں گے قبولیت دیاں کڑیاں نے دعا کراں سونی جی کر کے آمین کہہ دیو اللہ اسی قیامت والے دن جدو تیری عدالت جانا ہے تے اللہ سی اونٹاں دے اتے بہ کے جانا ہے یا اللہ سانو تیری رحمت دے اتے مانے اللہ ویخ تیرے بندے بھکھاں پیاساں کٹ دے تیری خاطر اللہ دوروں دوروں جمعہ پڑھن آئے تیری خاطر کئی بندے میں ویخ رہا 12 بجے تو پہلوں دے آکے بیٹھے کئی 11 بجے دے بیٹھے میریاں ماما میریاں پہنا دوروں دوروں سفر کر کے سپیشل تے جمعہ پڑھن آندیاں نے کہ تاج کلونی رحمانیہ مسجد جانا ہے میرے ویر میرے بھائی دوروں دوروں سپیشل آندے نے اللہ میں انہاں ساریاں دے حق دے اندر تیرے اگے سفارش کرنا اللہ سانو ساریاں نو قیامت والے دن اونٹاں دیاں سواریاں عطا کر دے اللہ ویخ تیرے بندے کنی محبت کردے نے تیرے قرآن نال کتوں کتوں ہوندے نے صرف تیرا قرآن سنن واسطے تے میں یا اللہ ویخ تیرا گناہگار بندہ میں اپنا زور لگا دینا قرآن سنان واسطے میں نہیں پرواہ کردا اپنی صحت دی بلکہ میری تے تمنا ہے میری یہ تمنا ہے میری یہ دعا ہے جدوں آخری آوے سا اللہ پڑھا لا الہ الا اللہ میری لگی توڑ نبھا اللہ مینوں فقط سہارا تیرا ہے میں آتے آنا میری جان بھی نکلے تو قرآن پڑھ دیا ہی نکلے اور میرے واسطے وہ ہستی بڑی قابل رشک ہے لاہور دے عالم دین مولانا قاری عبدالمتین اصغر صاحب رحمت اللہ علیہ میں تے دعا کرنا یا اللہ جو میں قاری صاحب قرآن دی آیت پڑھتے پڑھتے فوت ہو گئے اللہ میں بھی دنیا تو جاواں تے قرآن پڑھتا ہی چلا جاواں توجہ نبی پاک نے فرمایا
قیامت والے دن رب دی عدالت دی طرف ساری دنیا چل پے گی. نبی پاک نے فرمایا کسے دے جسم تے لباس نہیں ہونا. ام المومنین تہاڈی اور میری اما جان سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا عرض کر دیا نے محبوب جی نہ مرداں دے جسم تے لباس نہ عورتاں دے جسم تے لباس تے عورتاں تے شرم دے مارے مر جن گیاں. نبی پاک نے فرمایا عائشہ تیرا دھیان کیڑے پاسے چلا گیا ہے؟ اللہ پاک دی اینی ہیبت ہوئے گی کہ کسے بندے نو کسے دوسرے وال ویکھن دی جرات ہی نہیں ہوئے گی. کوئی ایک دوسرے وال ویکھ بھی نہیں سکے گا. آپ اپنی پئی ہوئے گی. کتے لکھے آئے اللہ پاک نے فرمایا وَلَا يَسْأَلُ حَمِيمٌ حَمِيمًا يُبَصَّرُونَهُمْ يَوَدُّ المجرم لو يفتدي من عذاب يومئذ ببني وصاحبته وأخيه وفصيلته التي تؤويه ومن في الأرض جميعا ثم ينجي كلا إنها لظى نزاعة للشوى تدعو من ادبر وتولى وجمع فأوعى ان الانسان خلق هلوعا. اللہ پاک نے فرمایا او دن کسے نو کسے دی خبر نہیں ہوئے گی, کسے دا کسے وال دھیان نہیں ہوئے گا, آپ اپنی پئی ہوئے گی. کوئی کسے دی گل نہیں سنے گا, کوئی کسے دے کم نہیں آئے گا. بلکہ لوگ کہنے گے یا اللہ سڑ دے سانو بچا لے, ساڈے یار جہنم وچ سڑ دے سانو بچا لے. اللہ ساڈے والوں سارا جہان جہنم وچ سڑ دے سانو بچا لے. انج آپ اپنی پئی ہوئے گی. اللہ پاک نے فرمایا فَإِذَا جَاءَتِ الصَّاخَّةُ يَوْمَ يَفِرُّ الْمَرْءُ مِنْ أَخِيهِ وَأُمِّهِ وَأَبِيهِ وَصَاحِبَتِهِ وَبَنِيهِ لِكُلِّ امْرِئٍ مِّنْهُمْ يَوْمَئِذٍ شَأْنٌ يُغْنِيهِ. اللہ پاک نے فرمایا او دن ماں پیو کسے دی گل نہیں سنے گا, او دن اولاد ماپیاں دی گل نہیں سنے گی. بہن پرا جواب دے دیں گے, یار بیلی منہ پھیر جان گے. اللہ پاک نے فرمایا قیامت دے دن دا منظر ویکھ کے بسم اللہ الرحمن الرحیم یا ایھا الناس اتقوا ربکم ان زلزلۃ الساعۃ شیء عظیم یوم ترونها تذہل کل مرضعۃ عما ارضعت وتضع کل ذات حمل حملها وتری الناس سکارى وما هم بسکارى ولكن عذاب اللہ شدید. اللہ پاک نے فرمایا او دن ماواں اپنے دودھ پیندے بچے سٹ دن گیاں. ہائے میرے اللہ, حالانکہ دنیا دے اتے ماں تو ود کے وفا کرنے والا کوئی نہیں, ماں تو ود کے پیار کرنے والا کوئی نہیں. کائنات دے لوگوں کدی ماواں اپنے بچیاں نال بے وفائی نہیں کر دیاں. سیانے کہندے نے پاویں اگاں لگیاں ہون ماواں بچے نہیں جے چھڑ دیاں, پاویں گولیاں وردیاں ہون ماواں بچے نہیں جے چھڑ دیاں. پر قیامت دے دن دا منظر ویکھ کے ماواں اپنے بچے سٹ دین گیاں.
ਹਾਏ ਮੇਰੇ ਅੱਲਾ ਉਹ ਭੈਣਾਂ ਨੂੰ ਛੱਡ ਦਿੱਤਾ ਸਕਿਆ ਭਰਾਵਾਂ ਨੇ ਭੈਣਾਂ ਨੂੰ ਛੱਡ ਦਿੱਤਾ ਸਕਿਆ ਭਰਾਵਾਂ ਨੇ ਯਾਦ ਨਹੀਂ ਕੀਤਾ ਯਾਰ ਦੋਸਤ ਅਸ਼ਨਾਵਾਂ ਨੇ ਸੁੱਟ ਦਿੱਤਾ ਰੋਂਦਾ ਬੱਚਾ ਜਾਣਦੀਆਂ ਮਾਵਾਂ ਨੇ ਪੁੱਤਰ ਨੂੰ ਯਾਦ ਕੋਈ ਨਹੀਂ ਕਿਧਰ ਗਈ ਮਾਈਆ ਇਹ ਚਿੱਠੀ ਅਸਮਾਨੋਂ ਸਰਵਰ ਆਮਦ ਨੂੰ ਆਈ ਆ ਕੋਈ ਕਿਸੇ ਦੀ ਪਰਵਾਹ ਨਹੀਂ ਰੱਬ ਦੀ ਅਦਾਲਤ ਵਿੱਚ ਪੇਸ਼ੀ ਹੋ ਗਈ अल्लाह पाक ने हिसाब किताब का मामला शुरू कर दिता हाय मेरे अल्लाह एक ताराबा लिन्ना से हिसाबुहुम व हुम फी गफलतिन मोरज़ून अल्लाह दी अदालत दे अंदर हिसाब किताब दा वक्त करीब आ गया है वो लोगों गफलता छड़ दियो सुनना ते नाल अल्लाह दी अदालत दे अंदर जो हिसाब किताब शुरू होएगा अल्लाह पाक क़यामत वाले दिन हिसाब तिन्ना बंदियां तो शुरू करेगा किन्नियां बंदियां तो तिन्ना बंदियां तो अल्लाह हिसाब शुरू करेगा नबी पाक ने फरमाया जहन्नम नो तिन्ना बंदियां तो भड़काया जाएगा तीन किस्म के लोग ऐसे जिन्हां तो जहन्नम दा आगाज और इफ्तिताह किया जाएगा नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दा ए फरमान नबी पाक दे सहाबी नबी पाक दी उम्मत दे सब तो बड़े मुहद्दिस हजरत इमाम अबू हुरैरा रज़ी अल्लाह तआला अन्हु बयान करते ने शागिर्द कहने लगा उस्ताद जी कोई ऐसी हदीस सुनाओ जेड़ी तुसा नबी पाक दे कोलों सामने बह के अपने कन्नां नाल सुनी होवे अपनियां अखां नाल मंजर वेखिया होवे कोई एहो जी हदीस सुनाओ हजरत अबू हुरैरा रज़ी अल्लाह तआला नो हदीस सुनाउण लगे ते बेहोश हो गए हजरत अबू हुरैरा नो पानी दे छट्टे मार के होश करवाई गई फिर अर्ज कीता कोई एहो जी हदीस सुनाओ अखी वेख के ते अपने कन्नां नाल सुनी होवे हदीस सुनान लगे फिर बेहोश हो गए यौमुल हिसाब कह देना सौखा है अल्लाह उदियां सख्तियां तो महफूज फरमाए अल्लाह मैं दुआ करना हासिबना हिसाबन यसीरा हासिबना हिसाबन यसीरा हजरत अबू हुरैरा नु दोबारा होश करवाई गई तीजी बार हदीस बयान करन लगे फिर बेहोश हो गए तीजी बार होश करवाई हजरत अबू हुरैरा रोन लग पे अखां विचों आंसू जारी हो गए छम छम रोन लग पे कहने लगे लोगो मैं तानू की सुनावा हदीस ही ऐसी है कि मैनू डर लगता है अल्लाह किते सानू इन्हां विच शामिल ना कर दवी फिर हजरत अबू हुरैरा ने रोंदियां होया पैगंबर दी हदीस सुनाई की सुनाया कहने लगे नबी पाक ने फरमाया है क़यामत वाले दिन तिन्ना बंदियां तो जहन्नम दा इफ्तिताह किया जाएगा जहन्नम दा आगाज किया जाएगा वो तीन बंदे कौन ने हाय मेरे अल्लाह मैं हदीस पढ़ी आगाज अंदर मैनू इंज लगे जिवें वो अबू जाल होना है वो अबू लाब होना है ओ फिरौन होना है मैनू इंज लगे कि अल्लाह पाक इन्हां लोकां तो जहन्नम दा इफ्तिताह करेगा पर जदों मैं हदीस सुनी हाय मेरे अल्लाह मैं हदीस वेखी नबी पाक ने फरमाया
قیامت والے دن جڑے 3 بندے سب تو پہلو جہنم وچ داخل کر کے جہنم دا افتتاح کیتا جائے گا، او 3 کون نے؟ انہاں وچوں ایک حافظ قرآن، قاری قرآن، عالم قرآن۔ دوسرا بندہ کون ہے؟ دوسرا سخی، اللہ دی راہ وچ خرچ کرنے والا، مال لٹان والا۔ تیسرا کون ہے؟ جہاد کرنے والا، جہاد کردیاں اپنی جان دا نذرانہ دے کے شہید ہون والا۔ فرعون تو نہیں، ابو جہل تو نہیں، حافظ تو، سخی تو اور شہید تو۔ اللہ پاک حافظ قرآن نو بلان گے، آؤ جی حافظ صاحب کی کر کے آئے ہو؟ کہے گا یا اللہ میں دنیا تے قرآن دا علم حاصل کیتا، میں ساری زندگی گزاری تیرا قرآن سناؤندیاں، میں ساری زندگی تیرا قرآن سناؤندا رہا، تیرا قرآن بیان کردا رہا، سونے لہجے دے نال، خوبصورت آواز دے نال میں تیرے قرآن دیاں تلاوتاں کردا رہا، میں تیرا قرآن بیان کردا رہا۔ اللہ پاک کہن گے اے سارا کچھ کیوں کردا سیں؟ کہے گا یا اللہ تیری رضا واسطے کہ تو راضی ہو جائیں۔ اللہ پاک کہن گے کذبتا، تو جھوٹ بولنا ہے، اندر دے حالات میں جاننا وا، تیری وچوں نیت اے ہوندی سی میں قرآن پڑھاں گا تے لوکی کہن گے کڈا سونا قرآن پڑھدا ہے، تو قرآن پڑھدا سیں وخاوے واسطے، ریاکاری واسطے، لوکاں کولوں تعریفاں کراؤن واسطے۔ لوکاں تیریاں تعریفاں کر دتیاں نے، میرے کولوں تینوں کچھ نہیں لبنا۔ رب کہے گا فرشتیو اینوں چک لو تے اون دے منہ کر کے جہنم وچ سٹ دیو۔ ایویں نہیں، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ 3 مرتبہ بے ہوش ہوئے۔ اللہ سانو اس فتنے تو محفوظ فرما، اللہم لا تجعلنا منہم، اللہم لا تجعلنا منہم۔ اللہ کتے بھول کے بھی دل میں گل نہ آ جائے کہ تیرا قرآن تاں سناؤنا ہے کہ بندے خوش ہون، تیرا قرآن تاں پڑھنا ہے دنیا راضی ہوئے، نہیں۔ اللہ کسی دی کوئی پرواہ نہیں، سانو تیری رضا دی ضرورت ہے۔ اللہ قرآن سنانا فقط اپنی رضا واسطے قبول کر لے۔ ڈر لگتا ہے کہ قیامت والے دن سارا کچھ برباد نہ ہو جائے۔ اللہ اخلاص عطا فرما۔ نبی پاک نے فرمایا دوسرا بندہ سخی، ہاں بھی کی کر کے آیا ہے؟ یا اللہ تو میں نو دولت دیتی سی، پیسہ دیتا سی، میں بہت خرچ کیتا، کنیاں مسجداں بنوائیاں، کنے مدرسے بنائے، کتنے پانی والے پمپ لگائے، کتنیاں بیوہ عورتاں یتیم بچیاں تے خرچ کیتا، فلاں جگہ خرچ کیتا، فلاں جگہ خرچ کیتا، جتھے لوڑ پیندی سی میں خزانے دا منہ کھول دیندا سی، کھلے دل نال پیسہ خرچ کردا سی۔ رب کہے گا کادے واسطے؟ کہے گا تیری رضا واسطے۔ اللہ پاک کہن گے کذبتا، جھوٹ بولنا ہے، لوکاں نو کہہ سکنا ہے پر میں اندر دیاں جاننا، تیرے دل وچ نیت اے ہوندی سی میں پیسے خرچ کراں گا، میرا اشتہار اوتے نام آئے گا، تو تاں پیسے دیندا سی، لوکی تعریفاں کرنگے آ بڑا سخی ہے، بڑے پیسے خرچ کردا ہے، خرچ کردا سے لوکاں نو بخاؤن واسطے، لوکاں نے تعریفاں کر دتیاں نے، میرے کولوں کچھ نہیں ہو لبنا، فرشتے او چک لو تے اون دے منہ جہنم وچ سٹ دیو۔ اللہ محفوظ فرما۔
اللہ ریاکاری دے فتنے تو محفوظ فرما. قبولیت دیاں کڑیاں نے, جمعے دا وقت ہے, اللہ تیرے سامنے ہاتھ بن کے درخواست ہے, اللہ ریاکاری دے فتنے تو محفوظ فرما. اے بڑا بریک شرک ہے, کیڑی دی چال نالوں بھی زیادہ خفیہ ہے, یہ تکے نہ دل چ وڑ جاندا ہے. اللہ ریاکاری تو محفوظ فرما. تیسرے نمبر تے شہید, ہاں بھی کی کر کے آیا ہے, اللہ میں جہاد کیتا, کافراں نال لڑائی کیتی, اسلام دشمناں نال مقابلہ کیتا, جہاد کردیاں میں تے اپنی جان میں قربان کر دیتی, میں شہید ہو گیا. کادے واسطے سارا کچھ کیتا ہی, اللہ تیری رضا واسطے. اللہ پاک کہنے گے کذبتا, جھوٹ بولنا ہے, سارا کچھ تا کیتا سی بھی لوکی کہنے گے بڑا وڈا دلیر تے مجاہد ہے, بڑا وڈا مجاہد ہے, بڑا دلیر ہے, بڑا بہادر ہے. تیرے مکان دے تے شہید منزل لکھیا جائے, لوگ شہیداں دا کر کہن تو شہید ہویا لوکاں کولوں بلے بلے کروان واسطے, ریاکاری واسطے. میرے کو کچھ نہیں ہو, فرشتیو اینوں بھی پھڑو تے مودڑے منہ اینوں بھی جہنم بھی سٹ دیو. ہائے میرے اللہ, اللہ سانو محفوظ فرما. اللہ چھوٹے تو چھوٹا کام بھی کریے تے اللہ اپنی رضا واسطے اور اخلاص عطا فرما. ربنا تقبل منا انک انت السمیع العلیم. اللہ سڑیاں عبادتاں, نیکیاں, روزے, نمازاں, تلاوتاں, صدقہ, حج, عمرے, قربانیاں اللہ اپنی رضا واسطے قبول فرما. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا حساب دا آغاز ہو جائے گا, پھر لوکاں دا حساب کتاب شروع ہو جائے گا, حساب کتاب دے معاملات شروع ہو گئے. ایک بندہ اللہ دی عدالت وچ آئے گا, جدوں پیش کیتا جائے گا, اللہ پاک کہنے گے فرشتیوں ایدیاں نیکیاں, ایدے عمال بھی لے آؤ. فرشتے نیکیاں لے آؤ لگ پے, سامنے ٹیر لگ گیا, پیچھے ٹیر لگ گیا, سجے ٹیر لگ گیا, کھبے ٹیر لگ گیا, ادھر ٹیر, چار چفیرے. اللہ پاک کہنے گے نیکیاں ساریاں کدیاں نے, یا اللہ اس ایک بندے دی گئی نے. بندہ ویکھے گا اینیاں نیکیاں ساری جگہ پر گئی, چار چفیرے نیکیاں ہی نیکیاں, انہیں ساری زندگی بڑیاں ہی نیکیاں کیتیاں. کہے گا یا اللہ جدوں اینیاں میریاں نیکیاں نے پھر جنت دا ٹکٹ کیوں نہیں مل رہا؟ اللہ پاک کہنے گے ٹھہر جا, میری عدالت دے اندر انصاف ہوندا ہے. انصاف, تو کلیاں نیکیاں نہیں کیتیاں, نالوں اور بھی بڑا کچھ کیتا ہے. انسان دی فطرت ہے, انسان نیکیاں کرتا ہے, نیکیاں یاد رکھتا ہے, گناہ کرتا ہے تو گناہاں نو بھول جاندا ہے. میں تانوں پوچھاں کنے روزے رکھے جے, کنے روزے رکھے جے؟ تو کہنا 23. جلدی جلدی کہہ دینا کنے 23. تے جے میں تانوں اے پوچھا بھی ایک روزہ رکھ کے ایک روزے وچ جھوٹ کنے بولے سی, اے نہیں تانوں یاد. جے میں تانوں پوچھا اس رمضان وچ کنے پیسے اللہ دی راہ خرچ کیتے جے, کنے سپارے, کنے قرآن پڑھ لے جے, تو دس دینا ہے. تے جے میں پوچھا اس رمضان دے وچ گناہ کنے کیتے جے, او بھائی رب دا واسطہ جے نیکیاں کر دیو تو گناہاں والوں ہاتھ ہولا رکھو. اے نہ ہوئے اے مان ہوئے بھی روزے سارے ہی رکھے نے, خرچ بڑا ہی کیتا ہے, قرآن بڑا ہی پڑھیا ہے, تو اس تو بہتے گناہ کیتے ہون, تے قیامت تے حساب کتاب ہونا ہے, اوتے انصاف ہونا ہے. اللہ پاک کہنے گے ٹھہر جا, انصاف ہونا ہے. وَنَزَعُ الْمَوَازِينَ الْقِسْطَ لِيَوْمِ الْقِيَامَةِ فَلَا تُظْلَمُ نَفْسٌ شَيْئًا وَإِنْ كَانَ مِثْقَالَ حَبَّةٍ مِّنْ خَرْدَلٍ وَإِنْ كَانَ مِثْقَالَ حَبَّةٍ مِّنْ خَرْدَلٍ أَتَيْنَا بِهَا وَكَفَى بِنَا حَاسِبِينَ.
अल्लाह पाक ने फरमाया तेरा जर्रा जर्रा पेश किया जाएगा। फमन यामल मिसकाला जर्रतिन खैरन यरा वमन यामल मिसकाला जर्रतिन शर्रन यरा। इत्थे जर्रे जर्रे दा हिसाब होएगा। वाकफा बिना हासिबीन असी पूरा पूरा हिसाब करांगे। या अल्लाह ने हिसाब किए नेकियां दे पहाड़ लग गए। एक बंदा आएगा, या अल्लाह ये बड़ा वड्डा नेक सी, नमाजी सी, तहज्जुद गुजार सी, रोजेदार सी, बड़ियां नेकियां करने वाला सी, पर या अल्लाह कद शाता महाजा मैं इहदे कोल काम करदा सी, ये मैनू गालियां कढ़दा सी। कई मालक अपने मुलाजम नू गाल तो सवा बुलाउंदे नहीं और इनू अपना हक समझते हैं। क्यों भी इंज हुंदा है कि नहीं? मैं एक दिन गड्डी का काम करवाने वास्ते मिस्त्री को गया, गड्डी खड़ी की, काम करन लग पिया, मैं बह गया। वो गल गल नाल गाल एडी गाल कढ़ के आखे आ चाबी फड़ाई। छोटे बच्चे सन, एडी वड्डी गाल कढ़ के आखे आ पाना फड़ाई, एडी वड्डी गाल कढ़े आ कपड़ा फड़ाई। मैं क्या यार ए तू केड़ा काम शुरू किया है? उंजू नूं कहा भी कपड़ा फड़ा दे, औजार फड़ा दे, हथियार फड़ा दे, आ गाल काहदी है? कहंदा हाफिज साहब तुहाडी मेहरबानी, तुसी उठ के घर चले जाओ, गड्डी ठीक होएगी, मैं घर फड़ा आवांगा। मेरे कोल बह के ना आ मुलाजमां नूं खराब ना करो। ये नवाब ने, ये साडे मालक ने, जिन्हां दी इज्जत करिए असीं इंज ही बुलाउने हुंदे आ। हाय मेरे अल्लाह, हुण तू मालक है, ये मुलाजम है और तेनू अपने मालक होने दा माण है, गालां कढ़ना है। याद रखी अल्लाह की अदालत में इंसाफ होएगा, जो हिसाब किताब होएगा तेनों एक एक गाल का उत्थे जवाब देना पड़ेगा, तेनों हिसाब देना पड़ेगा। और यौमुल हिसाब है, वो केड़ा दिन है? वो यौमुल हिसाब है, हिसाब देना पड़ेगा। इत्थे अल्लाह ने तेनों मालिक बनाया है, ओनू मुलाजम बनाया है, इहदे ओदा कोई कसूर नहीं। तकसीमा किदियां ने? जिहड़ा रब ओनू मुलाजम तेनू मालिक बना सकता है, ओनू मालिक ते तेनू मुलाजम बनाने ते भी ओ हाथ लाया मैले होवन कई कई तवे तो हुंदे काले ने, कई मारे होए नसीबां दे कई बहुते ही कर्मा वाले ने। किते सोना ही सोना सोना है, किते कन्ना बेचन वाले ने, किते लस्सी पीण नूं मिलदी नहीं, कई कुत्ते भी दुधी पाले ने, ते किते अगले डंग दी जुड़दी नहीं, कई देंदे फिरदे छट्टे ने। वाह मौला तू अपनिया कुदरतां दे क्या सोने नक्शे कट्टे ने। है इको ही वल अंगूरां दी, कुछ मिठे ने कुछ खट्टे ने, किते चेहरे चो चो करदे ने, किते रंगी रहिंदे उड्डे ने। किदियां तकसीमां ने? ओ किते चेहरे चो चो करदे ने, किते रंगी रहिंदे उड्डे ने। कई पीरी विच जवान दिसन, कई विच जवानी बुड्ढे ने, किते रक्षियां जोगे पैसे नहीं, कई चाड़ जहाजी उड्डे ने, कई हुक्म चलाउंदे फिरदे ने, कई खांदे फिरदे ठुड्डे ने, कई मंग पुराने पाले ने, कई नवे भी ला के सुट्टे ने। है इको ही वल अंगूरां दी, कुछ मिठे ने कुछ वल तो इको ही है ना। बाप तो सारिਆਂ ਦਾ आदम इको ही है ना, वल तो इको ही है ना। एगो रब दियां तकसीमां ने। कहेगा या अल्लाह मैनू गालियां कढ़दा सी, मैं माड़ा सी, कमजोर सी, मैं क्या कुछ नहीं सी सकदा, मैनू बदला चाहिदा है। रब कहेगा इत्थे हिसाब किताब पूरा होना है। जिन्नियां तेनू गालां कढ़ियां ने तू अपने ओनियां इहदियां नेकियां चुक लै। जिन्नियां तेनू गालां कढ़ियां ने ओनियां इहदियां नेकियां चुक लै। एक होर आ जाएगा, कहेगा या अल्लाह कद ज़ारा बहाजा, इन्हें दुनिया ते मैनू मारिया सी। थप्पड़ भी मारते हैं ना कई बंदे,
یہ تگڑا سی میں ماڑا سی میں کیا کچھ نہیں سی سکتا میں مجبور سی اج ایتھے انصاف چاہیے رب کہے گا انصاف ہوئے گا جنہ تیرے تے ظلم کیتا اونیاں دیاں نیکیاں چک لے ہاں میرے روزے رکھے تے زور نہ رکھو گناہاں تو بھی بچو ظلم تو بھی بچو ہور آ جائے گا یا اللہ انہیں میرا نجائز مال کھادا انہیاں نیکیاں چک لے یا اللہ انہیں میرا خون بہایا انہیاں نیکیاں چک لے کر دیاں نیکیاں مک گئیاں تے جنہ تے ظلم کیتا ہے اجے بھی رہندے نے یا اللہ اسی بھی رہنے ہاں ساڈے تے بھی ظلم ہویا ہے اللہ پاک کہن گے نیکیاں مک گئیاں نے ہن جنہ تواڈے تے ظلم ہویا ہے اپنے اونے گناہ ایتھے رکھ دیو دوجا آئے گا ظلم ہویا اونے گناہ رکھ دے تیجے نے رکھ دے جدوں حساب کتاب مکمل ہویا جتے نیکیاں دے پہاڑ سن اوتھے گناہاں دے پہاڑ لگ گئے اللہ پاک سارے گناہ چک کے دے سر تے رکھ کے انہوں جہنم میں سٹ دے گئے قیامت والے دن دا حساب حضرت سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیاں نے کہندیاں میں عرض کیتی محبوب جی رب نے کیا ہے فَسَوْفَ يُحَاسَبُ حِسَابًا يَسِيرًا اجرا آسان حساب ہے ایدہ مطلب کیے نبی پاک نے فرمایا عائشہ آسان حساب ہے وے اللہ پاک ایک نظر امال وال ویکھے تے اپنی رحمت نال معاف کر دوے اے آسان حساب ہے جے اللہ نے اے پوچھ لیا کہ آ کم کیوں کیتا ہی عائشہ جنوں رب نے پوچھ لیا وہ ماریا گیا رب دے سامنے کیوں دا جواب نہیں ہونا آ کم کیتا ہی تے کیوں کیتا ہی کیوں دا جواب دیتا جانا وہ ماریا گیا ایک بندہ اللہ دی عدالت پیش کیتا جائے گا اللہ پاک کہن گے لے کے آؤ ایدے امال ہون گے فرشتے نے دے گناہ لے کے آؤ گے اللہ پاک کہن گے گناہ کنے کنے کہن گے وڈے بھی نے چھوٹے بھی نے رب کہے گا وڈے پیچھے کر دیو چھوٹے چھوٹے گناہ لے کے آؤ چھوٹے گناہ ہے اللہ پاک کہن گے آ گناہ کیتا ہی اور جھوٹ تے نہیں نہ بول سکتا ہاں یا اللہ کیتا ہے یا اللہ گناہ کیتا سی میرے کو ہو گیا گناہ پر میں دی تیرے کو معافی بھی منگی سی اللہ پاک کہن گے فرشتو انج کرو اس گناہ نو نیکی بنا دیو نیکی بن گئی دوسرا گناہ آیا آ کیتا ہی ہاں کیتا ہے پر یا اللہ تیرے کو پھر میں معافی بھی منگی سی اچھا جی گناہ کر کے بھول جانے جڑے دکاندار سارا دن ملازمہ نو گالاں کڈ دے ہو شام نو کدی گن کے معافیاں منگیاں جے پہ انیاں گالاں کڈیاں سی معافی رب کو معافی منگی ہوئے اسی گناہ نو گناہ ہی نہیں سمجھتے معافی تو دی مانگنے جنہوں گناہ سمجھنے ہیں کہے گا یا اللہ میں نو شرمندگی ہوئی کہ میں گناہ کیتا ہے پر میں تیرے کو معافی مانگ لی سی رب کہے گا گناہ مٹا دیو انہوں نیکی بنا دیو جدوں انج دا سلسلہ شروع ہو گیا نبی پاک نے فرمایا پہلو ڈردا پیا سی کمبدا پیا سی پی اللہ دی عدالت وچ میرے گناہ آگے نے گناہ چھوٹے سی ایک کمبدا سی ایک ڈردا سی جو رب دی رحمت جوش وچ آئی اے دے گناہ نیکیاں بڑھن لگ پے نبی پاک نے فرمایا وہ روچی ساری کہے گا یا اللہ اے تے چھوٹے چھوٹے گناہ نے میں وڈے وڈے گناہ بھی کیتے نے نبی پاک حدیث سنا کے تے ہس پے صحابی کہنا سونے نبی دیاں مبارک دانا نظر آ گئی ہیں آپ مسکرائے نبی پاک نے فرمایا رب دی رحمت جوش ویکھ کے نا پہلو چھوٹیاں تو ڈرن دیا ہے تے مڑ کے کہے گا یا اللہ اب فرشتے میرے چھوٹے چھوٹے گناہ لے کے آوندے نے میں تے اس تو وڈے وڈے بھی کیتے نے تے اے ہوئی دعا ہے کہ یا اللہ قیامت والے دن اپنی رحمت ہی کر دویں کریا کرو یہ دعا اپنے واسطے بھی اپنے والدین واسطے بھی اور سارے مومنہ مسلمانہ واسطے بھی کہ ربنا غفر لی ولوالدیا وللمؤمنین یوم یقوم الحساب نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے اس آسان حساب ہے کہ رب پوچھے ہی نہ
اور اللہ اپنی رحمت کر دے. تے دعا کرتے رہا کرو کہ اللہ سانو سارے نو قیامت والے دن بغیر حساب تو ہی معاف کر دیں. اللہ بغیر حساب تو ہی معاف کر دے. میں قربان جاواں یا اللہ میرے کول بدیاں دے لکھاں خزانے تیرے کول بخشن دے لکھاں بہانے. ساڈے کول بدیاں دے لکھاں خزانے تیرے کول بخشن دے لکھاں بہانے. تیری رحمت تیری ٹھاٹ رحمت دی بدیاں نو تووے. تیری ٹھاٹ رحمت دی بدیاں نو تووے. پھر میرے جیا آسی کیوں بے آس ہووے. میں گناہگار عاجز ہاں بندہ بیچارہ مگر تیری رحمت دا مولا سہارا. میں ہر ویل تیرے در تو ہی منگا تو دیندا نہ تھکے میں لیندا نہ سنگا. اللہ قیامت والے دن ساڈا آسان حساب فرمائی. اللہم حاسبنا حسابا یسیرا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب. وآخر دعوانا الحمدللہ رب العالمین. الحمدللہ.